سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی اندر تشریف فرما نے میرے نبی دے سونے صحابی جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں نبی دے صحابہ موجود نے تے صحابی عرض کردے نے آپس مشورہ کردے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت آپا کریا کریے، آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت رل کے کرنے جدوں مال لے کے پیسے لے کے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ پہنچے، عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسی تہاڈی اے مہانہ خدمت کریا کرنی ہے تے قبول فرما لو۔ رب نے قرآن نازل کر چھڑیا، فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے محبوب انہاں نو فرما دیو کہ میں کسے چیز دا اجر نہیں منگدا مگر میری اہل بیت دے نال محبت کریا جے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں وعدے دے مطابق انشاءاللہ آپا میدان کربلا تو بعد دیاں گلاں کرنیاں۔ امام زین العابدین سرکار دو عالم علیہ السلام دے غلاموں آپ نو سید الساجدین کیا جاندہ ہے، سید الساجدین کیا جاندہ بھی ہر جگہ تے اللہ دا سجدہ کرنے والا، ہر جگہ تے اللہ دا شکر ادا کرنے والا، ہر جگہ تے سجدہ کرنے والا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں آپ اپنے گھر وچ تشریف فرما نے تے آپ لیٹے ہوئے نے تے آپ نے اپنے نوکر نو کہا کہ مینوں پانی پلا، ایک مرتبہ آکھیا تو نوکر نہ اٹھیا، دوسری مرتبہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انہوں پھر فرمایا کہ مینوں پانی پلا تو وہ پھر نہ اٹھیا، تیسری مرتبہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ نوکر آندا حضور آپ ہی اٹھ کے پی لو، نوکر آندا ہے آپ ہی اٹھ کے پی لو۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ اٹھے، آپ نے پانی پیتا تے آپ نے انہوں فرمایا تینوں میں کو ڈر نہیں لگدا، تے مسکرا کے آندا سونیا مینوں تہاڈے کو ڈر نہیں لگدا، تے آپ سجدے وچ گر کے فرمایا میں نہیں ڈردا تیرے کو ہی ڈردا ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں عربیہ کرنا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جدوں مدینے دیاں گلیاں جو گزرتے سن نا تے جڑے گوشت بنان والے کسائی ہوندے سن وہ اپنے چھریاں دے اوتے کپڑا پا لیندے ہوندے سن کہ امام حسین دا پتر پیا گزردا ہے کہ چھریاں ویکھ کے نو کربلا نہ یاد آ جاوے۔